رحمان دے بندے کون ہے؟ الذین یمشون علی الارض ہونا، جڑے زمین تے چل دے نے تے آجزی نال چل دے نے، آکڑ کے نہیں چل دے، آجزی نال۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، جدوں انہاں نو جاہل ملدے نے، جہلاں نال انہاں دا آمنا سامنا ہوندا ہے تے رب دے ولی الجھدے نہیں بلکہ سلام کہہ کے ٹر جاندے نے۔ ولیاں دی شان والذین یبیتون لربهم سجدا وقیاما، تے انہاں دیاں جدو راتاں گزر دیاں نے قیام اندر تے سجدے اندر گزر دیاں نے۔ اے ولی والذین یقولون ربنا، تے اللہ دے ولی یہ دعا کر دینا اصرف عنا ربنا اصرف عنا عذاب جہنم، یا اللہ جہنم دے عذاب نو ساڑے تو ہٹا لے، اللہ سانو جہنم دے عذاب کولوں بچا لے۔ ان عذابہا کان غراما، اللہ جہنم دا عذاب بڑا جان لے وائے، بڑا سخت ہے۔ انہا سات مستقرم و مقاما، ولیاں دیاں شان والذین اذا انفقوا، اللہ دے ولی جدو اپنا مال خرچ کر دینے، لم یسرفوا ولم یقتروا، نہ فضول خرچی کر دینے تے نہ کنجوسی کر دینے، وکان بین ذالک قواما، تے ہو میانہ روی اختیار کر دینے۔ والذین لا یدون مع اللہ الہن آخرا، اللہ دے ولی اللہ نال شرک نہیں کر دے، کوئی اور معبود نہیں پکار دے۔ ولا یقتلون النفس التی حرم اللہ الا بالحق، تے میرے ولی نحق کسے جان نو قتل بھی نہیں کر دے۔ ولا یزنون، تے میرے ولی زنا بھی نہیں کر دے، بدکاری بھی نہیں کر دے۔ ومن یفعل ذالک یلقا عصاما، تے جڑا انہاں وچوں کوئی کم کر لوے گا وہ بڑی سزا پائے گا۔ یضاعف لہ العذاب یوم القیامہ، وہ دے واسطے قیامت دے دن دگنے عذاب ہوں گے۔ وَيَخْلُدْ فِيهِ مُحَانًا، تے جہنم اندر رسوا تے ذلیل ہو کے روے گا۔ إِلَّا مَن تَابَ وَآمَنَ، جڑا توبہ کر لوے تے ایمان لے آئے، وَعَمِلَ عَمَلًا صَالِحًا، تے نیک عمل کر لوے، فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَیِّئَاتِهِمْ حَسَنَاتٍ، اللہ فرما دے نے میں انہاں دے گناہاں نو نیکیاں اندر بدل دیاں گا۔ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا، میں انہاں نو بخش بھی دیاں گا تے میں انہاں تے مہربانیاں بھی کر دیاں گا۔ وَمَن تَابَ وَعَمِلَ صَالِحًا، جڑا توبہ کرے تے نیک عمل کرے، فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا، اوہی اللہ دیاں معافیاں دا حقدار ہے۔ وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ، تے میرے ولی جھوٹیاں گوائیاں بھی نہیں دیں دے۔ اللہ اور سونا ہے ولیاں دی شان سونا ہے، اللہ دے ولی جھوٹیاں گوائیاں نہیں دیں دے۔ وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا، تے میرے ولی شراب والیاں محفل اندر نہیں بیندے، گندیاں محفل اندر نہیں بیندے، بے حیائی والیاں محفل اندر نہیں بیندے، میرے ولی کنجر نہیں نچان دے، خسرے نہیں نچان دے، میرے ولی چمٹے نہیں کھڑکان دے۔ وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ، جدو گندیاں محفل کلونا دا گزر ہوندا ہے، مَرُّوا كِرَامًا، باعزت طریقے نال گزر جاندے میں۔ وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ، میرے ولی جدو نہ دے سامنے میری آیتاں پڑھیاں جاندیاں میں، لم يخروا علیہا سما وعمیانا، تے میرے ولی گونگے بیرے بن کے نہیں بیندے۔ تے میرے ولی کون نے؟ اللہ اپنے ولیاں دی شان بیان فرما رہے ہیں۔ والذین یقولون، تے میرے ولی دعاواں کردے رہندے ہیں، ربنا حب لنا، ذرا تسی بھی پڑھ لو بڑی جامع دعا، رب
ربنا هب لنا من ازواجنا، اوے بیویاں والے، اولاداں والے، بچیاں والے، گھر بار والے، ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین۔ اللہ دے ولی دعا کر دینے، اللہ ساڑیاں بیویاں نو ساڑیاں اکھاں دی ٹھنڈک بنا، تے ساڑیاں اولاداں نو بھی ساڑیاں اکھاں دی ٹھنڈک بنا، وجعلنا للمتقین اماما، تے سانو پرہیزگار لوگاں دا امام بنا۔ اللہ فرما دینے میں انہاں نو شان کی دینا وا، میں انہاں نو مقام کی دینا وا، میں انہاں نو بدلہ تے جزا کی دینا وا۔ اولئک یجزون الغرفۃ بما صبروا، اللہ دینے جدو جنت جان گے تے میں جنت دے بالا خانے نہ دے نالا دیاں گا۔ پھر کہو سبحان اللہ، میں انہوں جنت دے بالا خانے دا وارث بنا دیاں گا۔ اولئک یجزون الغرفۃ بما صبروا ویلقون فیہا تحیۃ وسلاما۔ تے جدوں میں جنت جان گے تے میری جنت فرشتے دعاواں دے نال تے سلامیاں دے نال انہاں دے استقبال کرن گے۔ خالدین فیہا خالدین فیہا حسنت مستقرا و مقاما۔